اللہ پاک فرماندے نے مسلمانوں ایک تجارت تسی اپنی غلہ منڈی اندر جا کے کر دیو، ایک تجارت تسی اپنی دکان تے بیٹھے کر دیو، ایک تجارت تسی ٹر پھر کے پہ کر دیو۔ حضرت صاحب ایک تجارت جڑی تسی کر دے ہو نا، غور کرنا ذرا بارون ملک اندر جا کے حضرت صاحب تے اپنی تجارتاں نے تے آپاں تجارتاں کرنے اپنے پیٹ دے واسطے، اپنے بدن دے واسطے تے آپاں تجارتاں کرنے پیواں اپنے بیوی بچیاں دے واسطے تے تجارتاں کر دے پیاں دنیا دا مال کمان واسطے، دنیا دا مال جمع کرن واسطے، دنیا دے مال جہرا ہوندے جمع کرنا بینک بیلنس بنان واسطے۔ حضرت صاحب تے دنیا دے اندر دوڑ لگی ہے تے دنیا دی تجارت ہے نا، ایک تجارت میں تھانوں دساں تسی خوشی خوشی کرن واسطے تیار ہو۔ ایک تجارت کسے دا باپ دسے، کسے دا دادا پردادا دسدا ہے، انسان آندا میں تے خوشی خوشی یہ کام کرنا، تے کام ساڈے بڑے کردے رہے، تے کام ساڈا جدی پشتی چلدا آ رہا ہے۔ حضرت صاحب تے بڑی سعادت والی بات ہے تیرے واسطے، پر جیری تجارت عرش والا رب دسنا چاہندا ہے آدھرا اس تجارت وال تے آئیے نا، او تجارت بڑی ہے اعلیٰ قسم دی تجارت ہے، او تجارت کریے بڑا مقام ملے دا۔ حضرت صاحب تے تجارت ہی بڑی اعلیٰ ہے، آئیے درا اللہ پاک جیری تجارت دسنا چاہندے نے، جس چیز دا سودا عرش والا رب کر لینا اللہ پاک پھر اس سودے دے اندر اس تجارت دے اندر فائدہ ہی فائدہ عطا فرمان دے۔ حضرت صاحب بڑی سعادت والی تجارت ہے، اللہ دا قرآن بولیا تے فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ اللہ پاک دو چیزاں دے نال تواڈے نال تجارت کرنا چاہندے نے، عرش والا رب تواڈے نال دو چیزاں دا سودا کرنا چاہندے نے، چیزاں بھی عرش والے رب دیاں عطا کردہ نے، اگر عطا کردہ اللہ پاک دیاں دو چیزاں جیریاں نے انہاں دی حفاظت کیتی جائے، اللہ پاک دے رستے اندر قربان کر دیتیاں جان، اور ساڈے واسطے اس تو بڑی شہادت والی بات کوئی نہیں، اس تو بڑی خوشی والی بات کوئی نہیں۔ حضرت صاحب اسی دنیا دے واسطے بڑیاں محنتاں تے کوشاں کرنے ہاں، دنیا دی تجارت کرنے واسطے کئی دن کئی ہفتے کئی مہینے حالانکہ برون ملک چلے جائیے نا، اپنے بیوی بچیاں نو چھڑ کے، اپنے خاندان نو چھڑ کے، اپنے عزیز و قارب نو چھڑ کے، اپنے کنبے قبیلے نو چھڑ کے بیرون ملک جا کے اسی تجارت پہ کرنے آ، محنت پہ کرنے آ، اس بات تے سانو یقین ہے اے اپنی بات ہے تے جیری عرش والے رب دی بات ہوئے او تے ساریاں باتیں کو سائڈ تے رکھ دیتیاں جاننا، اللہ پاک دی بات نو ترجیح دیتے جائے۔ جیری رب نال تجارت ہوندا تے فائدہ ہی فائدہ ہے، جیری رب نال تجارت کرنی ہے ہوندا تے منافع ہی منافع ہے، کسے ویس تجارت اندر کسے موڑ تے کاٹا نہیں آئے دا۔ عرش والے اللہ اساں سارے ارادہ کر لیا، اسی سارے تیرے نال تجارت کرنا چاہنے ہیں، اے میرے پیارے تے سونے اللہ جی او تجارت کیری ہے۔ اللہ پاک نے بڑی محبت دے نال اعلان کر دیتا، اللہ دا اعلان ہے تہاڈے واسطے، عرش والے رب دا پیغام ہے تہاڈے واسطے، فرمایا ان اللہ اشترى من المؤمنین، اللہ پاک دو چیزاں دا نال تواڈے کولو خریدنا چاہندے نے، دو چیزاں دا تواڈے نال سودا کرنا چاہندے نے، اللہ پاک نے صرف مومناں دے نال دو چیزاں دا سودا کرنا ہے۔ اللہ سونیا دو چیزاں کیریاں نے اے مومن لوگ پوچھنا چاہندے نے، فرمایا انفسہم، او چیز پہلی انفسہم تواڈی جان ہے، انسان و مال نالوں زیادہ پیاری اپنی جان ہے، انسان کتے بھی خوف یا خطرہ لائق ہو جائے، آندہ مال جاندہ تے چلا جائے پر جان نہ جائے، ایسا بھی موڑا جاندہ ہے، آندہ برادری جاندی تے چلی جائے، رشتہ دار جاندے نے تے چلے جان، بھائی تو جدائی ہوندی ہے تے ہو جائے، پر مال جاندہ تے چلا جائے، اپنی
جان دا بڑا وفا کردا ہے اپنی جان دا بڑا خیال کردا ہے آندا مینوں تے ہر چیز نال پیاری ہے تے اپنی جان پیاری ہے میں صدقے قربان جاواں نبی پاک دے صحابہ نے اللہ دے قرآن دی آیت سنی نا اس آیت دی تفسیر بن کے دکھایا اس آیت دی تشریح بن کے دکھایا اس آیت عمل کر کے دکھایا آمینہ دلال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جنگ دیا تیاریاں فرما رہی نے جنگ احد دا موقع آ گیا نبی پاک دے صحابہ نے نال نے آمینہ دلال علیہ السلام نے اپنے صحابہ نو نال لے آنا میدان دی طرف جا رہے نے جاندیاں رستے دے اندر عبداللہ بن ابی منافق مل گیا عبداللہ بن ابی ملیا نا مسلماناں نو اکٹھا کر کے باتاں شروع کر دیندا ہے آندا مسلمانوں تسی مر جاؤ دے تسی تے قتل ہو جاؤ دے تہاڈیاں بیویاں جڑیاں نے بیوہ ہو جاندیاں تہاڈے بچے یتیم ہو جاندے اینے مسلماناں نو پھسلان دی بڑی کوشش کیتی ہے انہاں مسلماناں دے وچوں 300 بندہ بے حق وقت عبداللہ بن ابی منافق دے پیچھے لگ گیا انہیں 300 بندہ اے جو سمجھ لو 300 فوجی نبی پاک دا واپس موڑ کے لے آندا ہے میں صدقے قربان جاواں انفسہم جنہاں نے پھر اپنی جاناں دا سودا کیتا رسول رب دے نال جنہاں نے تجارت کیتی اپنی جان دی رسول رب دے نال او خوش نصیباں دے وچوں نبی پاک علیہ السلام دا صحابی عبداللہ بن ام مکتوم کھڑے ہو گئے کون عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک دا پیارا صحابی ہے اکھاں تو نبینا نبی پاک دا صحابی ہے اکھاں دی بنائی کوئی نہیں دی جنگ دا اعلان سنیا تے تیار ہو گئے نے آندے نے اللہ دے نبی جی میں بھی تواڈے نال مل کے بدر دے میدان اندر جا کے لڑائی کرنا چاہنا آمینہ دلال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے پیارے عبداللہ بن ام مکتوم جی تسی کیویں لڑو دے تانوں تے اجازت رسول رب نے دے دتیاں نے تسی میدان جنگ اندر نہیں جا سکدے آندے جذبہ دل اندر جہاد دا شوق ہے اللہ دے نبی جی میں بھی دشمن دے سامنے جا کے لڑائی کرنا چاہنا لوگوں کون عبداللہ بن ام مکتوم نبی پاک دا صحابی ہے اللہ کے جرا بندہ خط نبی نہ ہے انہوں اجازت نہیں جنگ دے میدان اندر چلا جائے اے جا کے بیچارہ لڑائی نہیں کر سکدا عرش والے رب نے اجازت دے دتیاں نے تساں جنگ دے میدان اندر نہیں جانا لیکن دل دے اندر جذبہ ہے دل اندر جہاد دی بڑی محبت ہے دل دے اندر اے شوق پیدا ہو گیا انفسہم میں اپنی جان دا سودا رسول رب نال کرنا چاہنا وا اللہ نال سودا جان دا کرنا جاندے نے کون عبداللہ بن ام مکتوم ایک دفعہ نبی پاک علیہ السلام جڑے لوگ سند امیر گھرانے نال تعلق رکھن والے سونے نبی نے اپنی مجلس اندر بٹھایا ہے دین دیاں باتاں پہ سمجھاندے نے سمجھا رہے نے ادھر عبداللہ بن ام مکتوم نبی پاک دی مجلس اندر آ گئے سونے نبی نے غصے دے نال اپنے متھے تے وٹ پا لینے کہ اکھاں تو نبی نہ میرے کول کی لینا گیا میں صدقے جاواں سونے نبی دی پیشانی تے وٹ پے عرش والے رب نو نا منظور بات گزری ہے اللہ پاک نے بات نہ گوار لگے عرش والے رب نے اسے وقت قرآن نازل کر دیتا فرمایا آبشا بتا واللہ انجاہ العاما جناب جبریل اسے والے قرآن لے آ گئے اللہ پاک فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر علیہ السلام جی جڑے تواڈے کول امیر لوگ بیٹھے دین سیکھن واسطے انہاں نے پتہ نہیں تواڈے نال وفا کرنی ہے کہ نہیں کرنی انہاں نے پتہ نہیں سائے عمل کرنا ہے کہ نہیں انہاں نے پتہ نہیں جہاد واسطے تیار ہونا ہے کہ نہیں انہاں نے پتہ نہیں اسلام قبول کرنا ہے کہ
نے اے میرے سونے پیارے محبوب پیغمبر جی عبداللہ بن ام مکتوم تہاڈا او صحابی ہے تہاڈا او یار ہے اکھاں تو چائے نبی نہ ہے دل دا بڑا صاف جے دل اندر اسلام دی بڑی محبت ہے دل اندر جہاد دا بڑا شوق ہے سونے آپ نے متھے تے وٹ نہ پاؤ ان دے دل دیاں صفائیاں ان دیاں گواہیاں میں رب رسوالا دے رہا وا میں صدقے جاواں جندے ایمان دیاں گواہیاں جندے اسلام دیاں گواہیاں جندے جہاد اندر جان دیاں گواہیاں جندی جان دیاں گواہیاں جندے ایمان دیاں گواہیاں جندی جنت اندر داخل ہون دیاں گواہیاں عرش والا رب دے وے اون دے ایمان اندر پھر ذرا رتی برابر بھی شک نہیں کرنا چاہیدا اے تے میرے نبی دا پیارا صحابی میدان اندر چلا گیا ساتھی کہن لگے عبداللہ بن ام مکتوم دے تسی میدان اندر آ گئے ہو تسی پلا کی میں لڑائی کرو دے عبداللہ بن ام مکتوم بولے ویکھنا ذرا نبی پاک دا صحابی ہے اکھاں تو نبی نہ ہے سانو تے اللہ نے اکھاں بھی عطا کیتیاں سانو اللہ نے مال دی طاقت بھی عطا کیتے سانو اللہ پاک نے جسمانی طاقت بھی عطا کیتے سانو اللہ پاک نے ہتھیار والی طاقت بھی عطا کیتے سانو اللہ پاک نے مسلح دی طاقت عطا کیتے سانو عرش والے رب نے ایٹمی طاقت عطا کر دیتی ہے سانو اللہ پاک نے بڑیاں طاقت عطا فرما دیتیاں اس دے باوجود بھی میدان اندر کھڑے ہون دی بزدلی کے سباب دیے اللہ نے نبی پاک علیہ السلام دا صحابی ہے اکھاں تو نبی نہ تے جا میدان جنگ اندر کھڑا ہے آندا ساتھیو میں تانوں دسنا لڑائی کیویں کرنی ہے اسلام دا جھنڈا ذرا میرے حوالے کر دیو جس بندے نے اسلام دا جھنڈا پڑھ کے کھڑے ہونا ہے او دشمن وال لڑائی کرے دا اسلام دا جھنڈا پڑھ کے میں خود کھڑا ہو جانا کتنا شوق نبی پاک دے صحابی دے دل اندر ہے اسلام دا جھنڈا انج کر کے سجے ہاتھ دے اندر عبداللہ بن ام مکتوم نے پھڑیا ہے دشمن نے وار کیتا سجا ہاتھ کٹ دیتا گیا جلدی دے نال اسلام دا جھنڈا کھبے ہاتھ اندر پھڑ کے کھڑے ہو گئے دشمن نے پھر وار کیتا کھبا بادو بھی کٹ دیتا گیا میں صدقے جاواں نبی پاک دے صحابی نبی نے تو اے دے دل دے اندر جہاد دا کنا شوق ہے جہاد دا کنا جذبہ ہے دشمن دے نال لڑن دا کنا شوق تے جذبہ دل اندر رکھ دینے دوویں بادوں کٹ دیتے گئے اسلام دا جھنڈا اپنے ٹنڈے بادواں دے نال پھڑ کے میدان جنگ اندر کھڑے ہو گئے سبحان اللہ دشمن نے پھر وار کیتا نبی پاک دا صحابی جام شہادت نوش کر گیا حضرت صاحب نبی پاک دے صحابی نے جام شہادت نوش کرنی گوارا کر لئیے اسلام دا جھنڈا گرنے نہیں دیتا اے شوق نبی پاک دے صحابہ اندر اے شوق انہاں دے دلاں دے اندر اے انہاں لوگاں نے رب نال سودا جو کر لیا انفسہم اپنی جان دا سودا کر لیا میں صدقے قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابے بڑے مقام والے سونے نبی نے جنگ دا اعلان کیتا نا نبی پاک دے صحابہ اکٹھے ہو گئے آپ فرماندے نے میرے صحابہ آپ ہار نہیں مننا چاہندے دشمن کو ہارنا نہیں چاہندے جڑی وڈیری عمر دے نے ذرا سائڈ ہو کے کھڑے ہو جاؤ نا سونے نبی فرماندے بچے ہو تسی بھی اس لین چوں باہر نکل جاؤ نا اللہ دے نبی جی وجہ کیے فرمایا تسی بچے ہو تہاڈی عمر 14 یا 15 سال دی ہے تسی دشمن دے نال لڑائی نہیں کر سکدے نبی پاک دے صحابہ دے وچوں اللہ دے سونے نبی نے اپنے ایک صحابی حضرت رافع نو واپس توڑ دیتا آپ فرمان دے تو چلا جا ساڑھے نال جہاد اندر میدان بدر اندر نہیں جانا کیوں تیری عمر بچمنے والی ہے میں صدقے جاما دل اندر شوق گننا حضرت صاحب غور کرنا اپنے باپ دے کول چلے گئے جناب سیدنا رافع رضی اللہ تعالیٰ عنہ جا کے فرمان دے ابو جی درہ تجھے سفارش کر دے ہو اللہ دے نبی مینوں نال لے کے چلے جان میدان اندر نبی پاک علیہ السلام دے کول حضرت رافع
साहब रदी अल्लाह तआला अन्हु दा बाप आ गया सिफारिश वास्ते, आज्ञा अल्लाह दे नबी जी मेरे बेटे नु भी नाल लेके चले जाओ ना। सोने नबी फरमांदे ने मैं तेरे बेटे नु किवें मैदान अंदर लेके जावां, जिहदी उम्र बड़ी थोड़ी है। बाप बोलिया ओए बेटे दे दिल अंदर जिहाद दा शौक है, बेटे दे दिल अंदर शहादत दा शौक है, ते बाप दे भी दिल अंदर शौक है ना। बाप कहन लगा अल्लाह दे सोने महबूब पैगंबर जी उम्र ते मेरे बेटे दी थोड़ी है, पर मेरे बेटे दा निशाना बड़ा पक्का जे, मेरा बेटे दा निशाना बड़ा पक्का लगदा जे। सोने नबी फरमाते चलो लै जाने हजरत राफे दे नाल टुर पैना। आमिना दे नाल इमाम कायनात जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जनाब सैयदना सुमरा रदी अल्लाह तआला अन्हु मना कर दिता है। आप फरमाते यार तेरी उम्र भी थोड़ी है, तेनों भी लैके नहीं जाना। वापस चले गए ना। मां दी बेटा अल्लाह दे पैगंबर तैनू क्यों नहीं ना लेके गए? बेटा बोलिया ध्यान है अम्मी जी अल्लाह दे नबी फरमांदे तेरी उम्र थोड़ी है। मां दी बेटा जा फिर चला जा, जाके दसी मेरी मां कहती है मैं राफे दे नालों तगड़ा भी हां, मैं राफे दे नालों मजबूत भी हां। अल्लाह दे सोने पैगंबर को नबी पाक दा ज़ियाबे चला गया, जाके आंदा अल्लाह दे नबी जी अगर राफे दा निशाना पक्का है तेरे नालों ताकतवर ते मैं आ, इहदे नालों तगड़ा मैं आ। अल्लाह दे नबी जी मैं लड़ाई भी कर सकना, मैं तलवार भी चला लादा। सोने नबी जी अगर तुसी में मुतमिन नहीं जे मेरी ते राफे दी लड़ाई करवा लो, मैं राफे नु टालिया ते मैदान जिहाद अंदर ले जाया जे। आदर साहब सोने नबी कोल पे कुरांदे ने ए आम लड़ाई नहीं दे, आम कोल नहीं करवांदे पे। सोने ए उस वाड़े अंदर नहीं जिथे जानवर ज़िबा कीते जांदे ने, ए शुगल दा जरा वास्ते लड़ाई ने। हजरत साहब दुश्मन इस्लाम दी ए जंग बहुत बड़ी इस्लाम दी जंग है। हजरत साहब अल्लाह दे पैगंबर अपने दोवां सहाबियां दी कुश्ती करवाई ना। मैं गौर करना दरा मां दे दिल अंदर खास है मेरा बेटा जामे शहादत नोश कर जाए। अब बेटे दे भी दिल अंदर जज्बात शौक है मैं भी अल्लाह दे रस्ते अंदर कट जावा। गौर करया जे जरा इस समर आगे बढ़े ना। हजरत राफे दियां बावां अंदर बावां पाइया, हथ अंदर हाथ पाए ना, कान दे लागो के बात कर देने आंदे ने राफे यार तेनों ते सोने नबी ने इजाजत दे दी है, तू ते जंग दे मैदान अंदर जा रहा है यार तू मेरे कोलो टह जा। सोने नबी मैनू भी जंग अंदर जान दियां इजाजत दे देन। हजरत साहब नबी पाक दे सहाबा दे दिल अंदर किन्ना जिहाद दा शौक है, किन्ना जिहाद दा जज्बा है। गौर करना दरा वेखना किनिया मुहब्बतां करने वाले उन्हां दियां मुहब्बतां दी वजह करके उन्हां दियां कुर्बानियां दी वजह करके अज इस्लाम तेरे तक पहुंचे आए। अज तू मुसलमान होया, मुसलमानों दे घर अंदर जन्म लिया ते सिर्फ उन्हां दियां कुर्बानियां दा नतीजा है। हजरत साहब गौर करना नबी पाक अलैहिस्सलाम दा सहाबी है हजरत हारिसा जंगे बदर अंदर जा रहे ने। जांदियां जांदियां मैदान अंदर खड़े होने तो पहले ही जामे शहादत नोश कर गए। मां नू पता चल गया मेरा बेटा ते शहीद हो गया है। मां जरिए सोने पैगंबर दे कोल आ गए, आके आंदी अल्लाह दे नबी जी अगर मेरा बेटा जन्नत अंदर चला गया है, शहीदा मुकाम मिल गया है सोनिया फिर ते मैं सबर कर लेनी जे मेरा बेटा शहीद नहीं मनिया जाएगा, मेरा बेटा जन्नत अंदर दाखिल नहीं किया जाएगा, फिर मैनू दस दियो मैं अपने बेटे की मुहब्बत अंदर बह के रोई लवां। सोने नबी फरमांदे ने हारिसा दी अम्मा पुछन वाली है तेरे बेटे नू ते अल्लाह पाक ने ओ जन्नत अता फरमा दी है जिंदे ते अलसवाले रब दा अपना अरश इतना मुकाम अल्लाह पाक ने तेरे बेटे नु अता कर दिता है। हजरत साहब केरी जंगे बदर इस्लाम दी बहुत बड़ी जंग है, कुफर दे नाल बहुत बड़ी जंग है। नबी पाक दे सहाबा मैदान अंदर आए ना, किसी को तीर ते कमान कोई नहीं, किसी को कमान ते तीर कोई नहीं। नबी पाक अलैहि सलाम दा सहाबी अल्लाह दे पैगंबर जमीन ते बैठे, हजरत साद खड़े हो गए, सोने नबी बैठे थले तीर सीधे कर कर
کر کے حضرت سعد نو دیتے جا رہے. حضرت سعد دا نشانہ بڑا پکا, حضرت سعد دا نشانہ بڑا سیدھا تے اللہ جا کے کافر تے پیا لگدا ہے. سونے نبی جلدی جلدی تیر پھڑائی آئے. حضرت سعد کمان دے وچوں تیر کڈے جا رہے نے. حضرت سعد فرماندے میں اس دن 1000 تیر دشمن وال چلایا. حضرت سعد فرماندے نے جڑے میری کمان چوں تیر پہ چل دے نے کئی تیر ٹوٹے کئی تیر وینگے. میں نبی پاک وال ویکھا تیر تے تھوڑے جانے تیر کتھوں آئی جا رہے نے. سونے نبی میں صدقے جاواں اپنے پیر دی عظمت شان تو اللہ دے نبی آسمان وال بار بار نظر اٹھان اللہ پاک قبلہ تبدیل فرما دین. میرے نبی انگلی دا اشارہ کرن چن 2 ٹکڑے ہو جائے. میرے سونے پیغمبر دی عظمت شان لوگوں تواڈے پیر دی عظمت شان. اللہ دے نبی انج کر کے کھڑے کھجوراں دے گچھن اشارہ کرن ٹوٹ کے نبی پاک دے قدم اندر آ جان. میرے پیغمبر دی عظمت شان. اللہ دے پیغمبر کھجور دے تنے نال کھڑے ہو کے خطبہ ارشاد فرمان. اللہ دے پیغمبر ایک وقت آیا تنا چھڑ دیتا تے منبر تے کھڑے ہو گئے. اے تنا نبی پاک دی جدائی اندر رون لگ پیا ہے. او تیر جڑے سونا نبی پکڑا رہا ہے بار بار پیغمبر دے کول آ رہے نے. حضرت سعد فرماندے میں بڑا حیران ہے بندہ اپنی چیز دی پہچان رکھدا ہے بندہ اپنی چیز نو سہان لیندا ہے. حضرت سعد فرماندے میں اپنی کمان چو دیرا تیر کڈا تھوڑی دیر بعد ویکھا او تیر میرے ہاتھ اندر. میں نبی پاک والے ویکھیا تے مسکران لگ پیا. اللہ دے نبی فرماندے سعد فدا ابی و امی. او پیارے سعد حضرت سعد نو اللہ دے پیغمبر نے اتنا بڑا مقام عطا فرما دیتا ہے. فرمایا فدا ابی و امی. اے میرے پیارے سعد تیرے تے میرے ماں باپ قربان جلدی تیر کافر وال چلا. اللہ دے پیغمبر پھڑائی جا رہے نے. حضرت صاحب کیری جنگ بدر ایک ایسا بھی موقع آیا نا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چاچا جان حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ میدان اندر آئے نا. جس ویلے ویسی نے پتھر دی اوڑ اندر آ کے امیر حمزہ نو شہید کر دیتا ہے. حضرت صاحب غور کرنا ہندا دا دل بڑا سخت ہے. سنی دا پتھر بڑا سخت ہوندا ہے ٹوٹدا نہیں پر اس عورت دا دل بھی بڑا سخت ہے. اج تے کئی مسلماناں دے دل بڑے سخت ہو گئے نے. انہاں نو قرآن سناؤ انہاں نو نبی پاک دا فرمان سناؤ یار دل تے اثر کیوں نہیں کردا. ایندی بھی ایک وجہ ہے دل تے قرآن اثر اس واسطے نہیں کردا تیرے دل دی زمین بنجر ہو چکی ہے. بنجر زمین ہو جائے اوندے تے ہل چلائیے تے اثر نہیں کر دی پانی لائیے تے زمین اثر نہیں کر دی بیجیے تے بھی اثر نہیں کردا. تیرے دل دی جڑی زمین بنجر تے نہیں ہو گئے آ رب دے قرآن دا پانی لا آ تیرے دل اندر بہار پیدا ہو جائے. حضرت صاحب غور کرنا درا امیر حمزہ میدان اندر جس ویلے آئے ویسی نے وار کیتا نبی پاک دے حضرت چاچا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جامع شہادت نوش فرما گئے نے. ہندا دا دل بڑا سخت ہے. انہیں ویسی نو حکم دیتا انہیں اکھاں کٹ دیتیاں جان اکھاں دے ڈیلے کٹ دیتے جان نک کٹ دیتا جائے ہونٹ کٹ دیتے جان ہتھاں دے پورے کٹ دیتے جان پیراں دے پورے انگلاں دے کٹ دیتے جان. یہ ساریاں چیزاں کٹ دیتیاں گئیاں. اے بے ایمان جیری عورت ظالم چبانا چاہندے پر چبا نہ سکے. انہیں انہاں چیزاں دا ہار بنا لیا تے اپنے گلے اندر پا لیا. حضرت صاحب امیر حمزہ نو اللہ پاک نے جامع شہادت دا نوش عطا فرما دیتے جامع شہادت دا نسب عطا فرما دیتا. جس ویلے امیر حمزہ چلے گئے نا آمینہ دلال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان کر کے جنگ دے میدان اندر ٹرے پھر دینے میرے آقا شہداء دا معائنہ پہ کر دینے. چل دیاں سونے نبی امیر حمزہ دی لاش تے پہنچے نا میرے آقا فرماندے کندی لاش جندہ مرسلائی کر دیتا گیا ہے ایتے پہچانی نہیں جا رہے. کسے دسن والے نے دسیا اللہ دے سونے نبی جی اے تواڈا چاچا میرے حمزہ ہے رضی اللہ تعالیٰ عنہ. ادھروں نبی پاک دی پھپھی جان آ رہی سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ عنہ امیر حمزہ دی بہن آ رہی ہے. جس ویلے قریب آیا سونے نبی نے روک دیتا ہے. آپ فرمان دے پھپھی صفیہ تے رک جا اللہ
दे नबी जी वजह की है? फरमाया दुश्मन ने लाश इस काबल नहीं छड़ी तू अपने वीर दी लाश दे सके, अगर तू देख लेंदी ते बर्दाश्त नहीं कर सकेंदे। मैं सदके जावा इस नबी पाक दी सहाबिया दी जज्बात, इहदे जज्बात दे अंदर अल्लाह ने किन्नी मुहब्बत रख दी है। सैयदा सफैया बोलियां ते फरमांदियां ने अल्लाह दे नबी जी मैं अपने वीर दी लाश ते पिटन वास्ते नहीं आए, मैं अपने वीर दी लाश ते वैन करने वास्ते नहीं आए। अल्लाह दे नबी जी मैं गिरबान भी चाक नहीं करा दे, सोने नबी जी मैनू देखन ते दिओ अपने वीर दी लाश ते मैं सबर करा दे। हज़रत साहब सबर जराए अल्लाह पाक दी बहुत बड़ी अता करदा नेमत है। सैयदा सफैया ने वेख्या ते फरमांदियां ने अल्हम्दुलिल्लाह मैं फखर दे नाल कहनी आ कल क़यामत दा दिन होएगा जिथे शुहदा दियां हमशीरा खड़ियां होंदियां, अल्लाह उन्हां दे विचों मैनू भी शामिल फरमा लेदा। मैं सदके जावां नबी पाक दे सहाबा दे दिल अंदर अल्लाह पाक ने किन्नियां मुहब्बतां रखियां। गौर करया जे दो बातां दसियां ते बात एक ही बयान होई है। अनफुसहुम अपनी जाना दा सौदा करने वाले नबी पाक दे सहाबिया ने अपने तीन जवान बेटियां नूं अपने सामने खड़िया कर लिया। आदि मेरे बेटे हो मैं तुहानू जवानी दे अंदर पालिया है, मेरे ते जवानी सी तुहाडा बाप दुनिया तो चला गया, मैं मेहनत मजदूरियां करके तुहाडा पेट पालती रही, मैं अपनी इज्जतियां ते आबरू दियां भी हिफाजत करती रही। मेरे बेटे हो मैं अज तक तुहाडे अगे कोई डिमांड नहीं कहते, अज मैं तुहाडे सामने एक डिमांड करना चाहनी हाँ। जी अम्मा प्यारी डिमांड कह रही है, गौर करना जरा मां डिमांड केरी रखना चाहती है। आंधी मेरे जवान बेटे हो नबी पाक ने जंग का ऐलान कर दिता है, मेरा दिल करता है तुसा एक एक करके नबी पाक की खातर कट जाओ, इस्लाम की खातर कट जाओ। बेटे कहन लगे अम्मी जी असा तैयार हाँ, मैं सदके जावा किन्ना ज़ौक ते शौक नबी पाक दे सहाबा दे दिल अंदर कटन वास्ते। नबी पाक दे ये तिन्ने सहाबी जामे शहादत नोश कर गए, किसे दसन वाले ने दसिया बीबी तेरे तिन्ने बेटे शहीद हो गए ने। ए बेटी ने इस बीबी ने वाह वेला नहीं कहता बल्कि की आंदी किसे के आमाई बचड़े तेरे ओ ना शहादत पाई, कहन लगी अल्हम्दुलिल्लाह होया फदल इलाही, कैसी कड़ी मुबारक ऐसी रब ने दिते ते मैं चल पाले अज कम नबी दे आए। ए मां दे दिल अंदर भी अल्लाह पाक ने जहाद दा शौक ते जज्बा रख देता है, वरना कई मामा दा दिल करदा है साडे बेटे बैरून मुल्क जान पैसे लैके आन डॉलर लैके आन। ओ मेरे प्यारे मोहतरम भाइयों भी ते कमाए ना, आपने तिन्ने बेटे नबी पाक दी खातर कुर्बान कर देते। कुरान बोलिया फरमाया इन्नल्लाह अश्तरा मिनल मुमिनीना अनफुसहुम व अमवालहुम, एक चीज अल्लाह ने जी अता की इंसान की जान रब के रस्ते अंदर कुर्बान कर दईए, फरमाया बदले अंदर अल्लाह पाक फरमा दे मैं तुहानू जन्नत अता करा दा। दूसरी चीज फरमाया अनफुसहुम व अमवालहुम, अपना माल अल्लाह के रस्ते अंदर कुर्बान करो दे मैं रब तुहानू जन्नत अता कर दिया दा। हज़रत साहब चीज़ां ते दोवें ही बड़ियां अल्लाह पाक जिस चीज का सौदा कर लैन ना अल्लाह फिर अपने वादे की वफा करते ने, अल्लाह फिर अपने वादे की खिलाफ वर्दी नहीं करते। आए माल रब ने दिता है, रब के रस्ते अंदर कुर्बान करया करो, रब के रस्ते अंदर दया करो, अल्लाह बदले अंदर डबल ट्रिपल अता फरमाएगा। अकल चाहे नहीं भी मनदी पर फिर भी रब के रस्ते अंदर दया करो। पर बड़े अफसोस वाली बात है चलते निजाम नो चलती आबादी नो आबाद हुंदे घरां नो कई लोगों का नजरिया हुंदा इनू बर्बाद किया जाए, इनू तोड़ दिता जाए, इनू फोड़ दिता जाए। बड़े अफसोस की बात है एक बंदा ना एक इदारे नू 5 मन गंदम दिया कर
کردا سی کسی نے شرارت کرنے واسطے کھڑا ہویا آندا حضرت صاحب آجی صاحب تسی 5 من کنک دیندے ہو ادھی تے مولوی لے جاندا ہے آندا اچھا مینوں تے پتہ ہی نہیں سی اج تو دس دیتا ہے اج تو بعد نہیں دیا دا اے چلا گیا اپنی شرارت کر کے اپنا انہیں دل دی حسد بغض اپنا کے پورا کر کے چلا گیا اس چودھری دے دل اندر جری باسی پتا کی آندا میں تے خوش نصیب ہاں میرا مال میری گندم مسجد تے بھی خرچ ہوئے میں خوش نصیب ہاں میری گندم جیری ہے امام مسجد تے خرچ ہوئے اگلے سال آ کے مولوی نو پتا کی آندا ہے 5 من مسجد دی تے 5 ایندا سال تانوں بھی دینی لے تو شرارتاں کردا اللہ دے گھر نو آباد کرن دی دعا کرو اللہ پاک اپنے گھراں نو آباد کرن دی توفیق عطا فرمائے اللہ پاک اپنے گھراں دے نال پیار محبت اتفاق اتحاد عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب